سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں رتبہ کسے نبی ہوں کوئی آنا نہیں نبی ہوں کوئی آنا نہیں نبوت دیا کلواریاں نبوت دیا کلواریاں محمد اٹھے ختم ہو گئیاں سرداریاں محمد اٹھے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں اسرا دی شب بوسے لگے اسرا دی شب بوسے لگے روح الامین حاکم کہے روح الامین حاکم کہے خوب داریاں من دھاریاں خوب داریاں من دھاریاں محمد اٹھے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں محمد اٹھے ختم ہو گئیاں